گل سمجھے یہ نماز بہت بڑا وظیفہ ہے. حضرت ابراہیم بن ادھم اللہ دے بڑے ولی نیک ولی گزرے انہوں نے سوال کیتا بھی یہ برکت کیڑی شے اسا برکت کو کنے بنے دے کہ بندے سوال کیتا یہ برکت ساکو نہیں سمجھ آندی ہر شے وچ برکت ہوندی ہے فلانی شے فلانی نماز پڑھو برکت ہے فلانا کام کرو برکت ہے یہ برکت کئی شے دے وچ نہیں ہوندی. آپ نے فرمایا برکت کا شے نہیں ہوندی وہ کہا برکت کئی شے نہیں ہے. آپ نے فرمایا ایویں دس تے کتی کو ڈٹھی ہر 6 مہینے بعد کتنے بچے رہندی ہے وہاں کے 6 بچے رہندی ہے. تے آپ نے فرمایا بکری چوکھے بچے رہندی ہے بکری چوکھے بچے رہندی ہے وہ آکھنا لگا کہ بھئی ایک بچے رہندی ہے 2 بچے رہندی ہے زیادہ سے زیادہ 3 یا 4 رہندی اس تو زیادہ آج تک اسا نہیں ڈسا بھئی بکری اس تو زیادہ رہندی ہوئے. آپ نے فرمایا بکری ذبح تھیندی ہے کتا ذبح تھیندے سمجھے بھی نہیں سمجھے فرمایا بکری ذبح تھیندی ہے یا کتا ذبح تھیندے آکھنا لگا کہ صحیح بکری ذبح تھیندی ہے کتا تک ذبح نہیں تھیندا. تو فرمایا بکری دے وچ برکت ہے یا کتے دے وچ برکت ہے بکریاں زیادہ ہیں یا کتے زیادہ ہیں کتیاں زیادہ ہیں یا بکریاں زیادہ ہیں. تو آکھنا لگا کہ بکریاں زیادہ ہر گھر دے وچ بکریاں زیادہ نظر آئیں کتے نہیں نظر آندے. تو فرمایا برکت کوئی نہیں وہاں کہ چلو یہ برکت سمجھ آ دیئے چلو یہ دس یہ برکت آئی کیوں ہے اپنا سوال حل کرنا چاہتا ہے. آپ نے اس بندے نے آگا یہ بکری دے وچ برکت آئی کتھوں ہے صاحب دل بندہ ابراہیم بن آدم اللہ دا پاک ولی انہوں کو سوال کرنے والے پوچھے بکری دی برکت آئی کتھوں ہے یہ ودھدی کیوں ہے سالہ سال ہر روز بکری دی ذبح تھی لیکن ختم ہی نہ ہو ختم تے نہ نہیں جندی. آپ نے فرمایا بکری دے ایک وصف ہے جری کوئی دی برکت پا دیتی ہے ایک صفت ہے بکری دے وچ جری اللہ نے دے وچ برکت پا دیتی ہے. ایو وصف یہ صفت اسا مسلمان اگر اپنا گنو نا کرے ہی اسا مار نہ کھاسو جرا بکری دا وصف ہے ایو وصف یہ چیز اون دی عادت اگر انسان اپنا گنے نا کرے ہی بے برکتی سارے گھراں وچ نہ ہوسی اولاد وچ نہ ہوسی سارے وچ بے برکتی نہ ہوسی برکت بے او کیڑا وصف ہے. حضرت ابراہیم بن آدم فرمایا یہ بکری دا وصف ہے یہ راتی سمدی جلدی ہے سویرے اٹھ دی جلدی ہے. مخلوق حالے نہیں ستی ہوندی ہے پہلے سم ویندی ہے. اللہ نے حکم فرمایا رات آرام واسطے بنائی نہیں دن کم واسطے بنائے نہیں اے سم ویندی ہے حالے اذاناں آنیا وجہ ہوندے تے اے اٹھی ویندی ہے اے باغ دی کھڑی ہوندی ہے تے کتا ساری رات بھونک دے ساری رات بھونک دے ایڈے بھج دے اوڈے بھج دے لیکن جلے سویر دی اذاناں آنن تو سڈٹھا ہوسی کہ کتا سم ویندے عبادت دے ٹائم سم ویندے برکت دے ٹائم سم ویندے ساری رات بھونکدا رہا دے. فرمایا ایو وصف ہے جڑا برکت بندے بکری دے وچ برکت پا دیتے اور کتے دے وچ بے برکتی ہے کہ کو عبادت تے برکت دے ٹائم سم ویندے اور جلے برکت دے ٹائم حاصل کرنا ہوندے اس ویلے سم ویندے وت او ساری رات جاگدا رہا دے. سارا کچھ یہ حال ہے کہ ایسے ہی برکت دے ٹائم لجپال کریم نبی علیہ السلام فرمائے اللہ رب الجلال سویر دے ٹائم برکت لہندے برکت دے ٹائم کہہ رہا ہے نور پیر دویل فرمائے اللہ سویر دے ٹائم برکت لہندے آسمان تو زمین دے پاسے اور جیرا بندہ سویر دے نال اللہ کو برکت گن گنے وہ سارے دیوار برکت ہی برکت ہوندی ہے. اس گل نبی علیہ السلام دے ایو علی پاک فرمائن کہ جڑا بندہ سویر دی نماز تو بعد سم ونجے یا دیگر دی نماز تو بعد سم ونجے اگر دنیا دے تے جھلا تھی ونجے یا کملا تھی ونجے چبل تھی ونجے اودے دماغ تے اثر پے ونجے تو او لوگاں دے تے ہاتھ نہ دیوے اوندا اپنا ایک کم ہے اوندا اپنا فعل ہے کہ او سویر دی نماز تو بعد بھی سنتا ہے تے دیگر دی بعد بھی سنتا ہے. یاد رکھ اس گل نہ بالا کو سمجھ دیتا کرو نہ وڈیاں کو سمجھ دیتا کرو. اللہ اکبر.